اج زندگی ہے جے اج کچھ کر لو، قرآن نال بھی تعلق گہرا کر لو تے نماز نال بھی اپنا تعلق جوڑ لو، مسجد دی زمین تہاڈی گواہی دے گی کہ اے آندا جاندا رہیا ہے۔ کل شریف 10واں شریف 7 سالانہ ختم، کوئی فرض نہیں، کوئی واجب نہیں، مستحب عمل ہے، کر لو تے ثواب ہے، نہ کرو تو گناہ نہیں۔ نماز فرض ہے، مولویاں دے پیسے سٹنے تے جلسے کرانے تے نعت خانہ نو اینے روپیے دینے جنہ کنجراں والے لباس پائے انہاں نو نوازنا اودنا بہتر ہے جے محلے وچ کسے بیوہ عورت دا چولہا اودا راشن دا اہتمام کرو، یتیم بچی تے بچے دی تعلیم دا تے او دے راشن دا اہتمام کرو۔ انہاں نعت خانہ کولوں ڈیش بازا کولوں جڑے کنجراں والے لباس پا کے اسٹیج رسول دے تقدس نو پمال کردے نے تے تال تپلے تے وج بجا کے سکھ سکھا کے تے ہتھاں نو اوتھے بھی انج اپنے ہاتھ بناندے نے، تھلوں پیر انہاں دے چلدے ہوندے نے، مراسیاں دی گرتی انہاں نو واجے بجان والے دی، انہاں کولوں بچو۔ اس بندے کولوں بوو جڑا تانوں قرآن بھی سنائے تے مصطفیٰ دا فرمان بھی سنائے۔ تو میں عرض کر رہے سا کل 10واں 40 7 سالانہ ختم، مستحب عمل کر لو تے ثواب ہے تے نہ کرو گناہ نہیں۔ اینے بندے کلاں تے کٹھے ہو جاندے نے، 10ویں تے 40 تے کٹھے ہوندے نے، کدی انج بندے فرض نماز واری کٹھے ہون، فجر والے، ظہر والے، عصر والے، مغرب والے، عشاء والے تے مسجد بہاراں آ جان، جے سارے مسلمان صبح اٹھ کے فجر دی نماز صرف پڑھن واسطے باہر نکل آؤں تے مسجداں دا رخ کر لین تے کافراں نوں لگ پتا جائے کہ مسلمان جاگ پے نے تے کوئی میلی اکھ کر کے مسلماناں وال نہ ویکھے۔ اے سارے جڑے کو 5-4 منٹ دی کیتی نا بیٹا تیرے واسطے کیتی، انہوں لہدا بنا کے سٹ تے کوئی تبلیغ بھی ہونی چاہیے، نیری سور واہ واہ بلے بلے آہا، یہ تقریر نہیں، سمجھن دا نام تقریر ہے۔ اے گلاں سمجھو، ماں باپ دا ادب کرو، اے 2 نمبر پیراں دے بالکل نیڑے نہ لگو، جڑے 8 مندریاں پا کے بیٹھے نے، عورتاں نوں لمبے وال چھڈے، انہاں دے ہاتھ بھی نہ چومو، ہاتھ صرف اس پیر دے چومیا کرو جنوں ویکھیاں اللہ یاد آئے۔ انہاں 2 نمبر پیراں نوں بالکل اپنے گھر نہ واڑیا کرو، بڑے خطرناک جے، بڑے بے ایمان جے، بڑا نقصان دیندے جے، انہاں کولوں تویز تاکہ بھی نہ لیا کرو۔ تسی آپ قرآن پڑھ کے دم کر چھڈو، شفا اللہ دے چھڈے گا۔ اپنے امام صاحب کولوں دم کراؤ، خطیب صاحب کولوں دم کرا لو۔ انہاں 2 نمبر لوکاں کولوں بچو جڑے مشائخ قرآن و سنت دی تبلیغ کر رہے ہیں، دعوتاں دے رہے ہیں لوکاں نوں دین اسلام دی اشاعت وچ، جنہاں نے حضور دے دین واسطے شب و روز ایک کیتا ہے، لوکاں نوں تبلیغ کر رہے ہیں، اللہ انہاں دے ڈیریاں نوں آباد رکھے۔ اے مندریاں والے پیر تے عورتاں نوں لمبے وال رکھن والے پیر تے گمراہ کرن والے، انہاں کولوں بچو، اے ساڈے مذہب تے دین دی تباہ کاری دا سامان ہے۔ تے نعت خانہ کولوں بچو جڑے ڈسکو ڈانس تے ڈف تے ٹول تے پیچھے ذکر دے عجیب لفظ بول کے اس میں خدا نوں جڑے بگاڑ دین، انہاں کولوں بچو۔ قرآن پڑھن والے آپ بھی بن جاؤ تے جڑے قرآن پڑھدے نے انہاں دے نال لگ جاؤ۔ اللہ تعالیٰ اپنے محبوب دا صدقہ میرے تواڈے تے رحمتاں دا نزول فرمائے۔